بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، سبحان اللہ پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی، جدوں مسجد نبوی ویکھی سی، لوں ٹھر گئے میرے سینے دے، سونے تے درود پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، آقا تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، جڑے عمرہ کرن نو جاندے نے منہ منگیاں مراداں پاندے نے، سو رب دی خاطر میں کھندے نے، سو رب دی خاطر میں کھندے نے، دلوں خسد بغض تے کینے دے، الحمدللہ پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، جدوں مسجد نبوی ویکھی سی، جدوں مسجد نبوی ویکھی سی، لوں ٹھر گئے میرے سینے دے، سبحان اللہ پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر حدیثاں آیا ہے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر حدیثاں آیا ہے، میرے نبی دی شان نرالی ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، کستوری نالوں آلہ نے، کستوری نالوں آلہ نے، جو قطر نبی دے پسینے دے، ماشاء اللہ پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، الحمدللہ پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے، مدنی تے سلام پڑھ پڑھ کے اساں کیتے نظارے مدینے دے۔